یہ پہاڑی تاں کھلوتے ہیں انہاں دے اتائی علی ولی اللہ لکھے ہوئے اے بھی کھامنا میرا کام ہے میں کوئی لڑائیاں نہیں ودا کہتے ہیں جڑے کدائی بھی علی ولی اللہ پڑھ دیو ایک کو ونیو تو انہوں غازی دا نہ ہے تو دشمن نو موقع نہ دیو تو اسا ذاکر صرف ذاکر ہیں اسا مولوی نہیں مولوی جانن تے مسئلے جانن باندھ دوڑا قصیدہ تے نوہ جانے تے ذاکر جانے جڑا کم ذاکران دے وہ ذاکر کرن جڑا کم مولویاں دے وہ مولوی کرن ذاکر مولویاں نال نہ لڑن مولوی ذاکران نال نہ لڑن تے اپنی اپنی اوقات رہ کے تے سائیاں دے غلام بنونے ٹھیک ہے نا ایوے خواہ مخواہ کم پٹی کھلوتے ہیں ٹھڈے ہوئیں وٹا اونوی لگ ونجت اوسی مار ونجنا ہے اونوی لگ ونجت اوسی مار ونجنا وٹا وٹا وڈی گل چھوڑو پتھر پڑی دی گل چھوڑو جڑے وٹے نال مار سکتے ہیں وہ کیے اوہ تو اپنی نبھائی میں نو اللہ قبول تے 14 کریں دیں یا نہیں کریں دیں تے جڑا بندہ بارو ہور تے اندرو ہور ہوئے اس شریف نو منافق آدن او دا نہ اے جہان ہے تے نہ اگلا جہان ہے تو سا تسبیح پڑھی کرو تن صفا من صفا قول محمد مصطفیٰ ٹھیک ہے نا اپنا تن من صاف کرو اپنی قبر دا انتظام کرو ایسا کوئی رابر بنائے ہو جڑا قبر چھڑا سکے دے جڑا آپ بدہ کھلو تو یا پیر وہ مرید دی کیڑی مدد کرے سے انہاں دے نقش قدم تے چلنے انہاں دے وچ رلن دی کوشش نہیں کرنی او ہورن باقی دنیا ہورے او آندین تو جمعہ جڑا جمدہ ہے او ہورویں جڑا کلو نا محمد ہے او ہورے تو جو انہاں دے نا رل دے تو وقت سار کٹن دے نا تو سان تے پڑھنا قرآن میں دیکھا مولا